اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین، السلام علیکم۔ میں پنجابی شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں تے میں تہاڈے واسطے حضرت مولا حسین علیہ السلام دا نذرانہ عقیدت میں پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا اے۔ ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا اے۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ واہ۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ ایہہ دل درِ حسین تے ڈھہہ گیا اے، بوہے بوہے تے ڈھہن دا کی فائدہ؟ ایہہ دل درِ حسین تے ڈھہہ گیا اے، بوہے بوہے تے ڈھہن دا کی فائدہ؟ سانوں ذکرِ حسین توں روکنا اے، دس بحث وچ پین the کی فائدہ؟ سانوں ذکرِ حسین توں روکنا اے، ایویں بحث وچ پین the کی فائدہ؟ ساڈا سنگ جمیل حسینیاں نال، سانوں غیراں کول بہن دا کی فائدہ؟ کوئی فائدہ نہیں۔ ساڈا سنگ جمیل حسینیاں نال، سانوں غیراں کول بہن دا کی فائدہ؟ ٹھنڈ پیندی تے ملدا سکون دل نوں، آ دساں ذکرِ حسین دا کی فائدہ؟ ٹھنڈ پیندی تے ملدا سکون دل نوں، آ دساں ذکرِ حسین دا کی فائدہ؟ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جہیاں گھڑیاں وی آؤندیاں نیں، وگڑی ہوئی انسان دے بخت والی رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ وگڑی ہوئی انسان دے بخت والی رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ رون والیاں دے بھاگ جاگدے نیں، جو نہیں روندیاں اوہ پچھتاؤندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں نیں۔ اللہ۔